ذرا سوچ سمجھ کے رستا کھل اگ منزل تیریاں دورا حاصل جیڑی خاک چ خاک اڑائی رہنے دے وچ تے کو پورا سے جے نور نبی دا کاگل ریو تے کالی قبر دے وچی بل نورا سے تیندے نال زفر کہیں نہیں وجنا تیری قبر دے وچ وی حضور حاصل ذرا سوچ سمجھ کے رسدا کھل اگ منزل تیریاں دورا سل جیڑی خاک چ خاک اڑائی رہنے دے وچ تے کو پورا سے جے نور نبی دا کاگل ریو تے کالی قبر دے وچ بل نورا سے تیرے نال زفر کہیں نہیں وجنا تیری قبر دے وچ وی حضور حاصل اوصاف محمد عربی دے تے چند حرف وچ نہیں ڈھل سکدے کائنات دے تر نایاب انی نالین دے نال نہیں رل سکدے لکھ گوویں یوسف حسین مگر تے اینی مسک دے نال نہیں رل سکدے جیڑا یکتر راتوں رات دے وچی اوتھ بن سکدے اتھ ول سکدے